بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، پنجاب سپیشل دی طرفوں سارے ویکھن والیاں نوں اسی خوش آمدید کہنے آں تے اسی تہاڈے بہت مشکور آں، جنے وی ساڈے چینل نوں ویکھدے نیں، پاکستان وچ، باہر دے ملکاں وچ، انڈیا وچ، بڑی محبت کردے نیں، بہت شکریہ جی۔ اسی تہانوں اس توں پہلے بابا جی دلبر نشئی صاحب کولوں اسی تہانوں ہیر تے رانجھے دی پہلی ملاقات سنوائی سی تے تسی بڑا اوہنوں پسند کیتا سی۔ تے اسی ہن انشاءاللہ اوسے سلسلے نوں اگے ٹورن لگے آں۔ اوہی چیپٹر ہے جیہڑا ملاقات توں بعد جدوں ہیر تے رانجھے دی مسلسل ملاقات شروع ہو جاندی ہے تے ایہہ ہیر چوری جان لگ پیندی ہے بیلے دے وچ۔ ایہہ اسی اج چیپٹر سناواں گے، سناں گے وی تے سنواواں گے وی۔ کیوں بابا جی؟ جی جناب۔ آ ذرا آ ساڈے درشکاں نوں سناؤ ہیر دی ملاقات دا مسلسل سلسلہ، تے سانوں وی مزہ آوے تے سنن والیاں نوں وی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کہ جدوں میاں رانجھا بیلے چ مجھاں چارن جاندا ہے تے ہیر پچھوں 60 سہیلیاں نوں نال لے کے، دوستو، چوری کٹ کے لجا کے بیلے وچ اوہنوں جا کے کھوندی ہے تے سہیلیاں نوں آکھدی بئی تسی کھیڈو تے میں چوری کھواواں۔ اوہ سہیلیاں نے آ کے شکایت گھر لائی ساریاں دیاں، اوہ جیہڑیاں سہیلیاں سی اوہناں دیاں ماواں، اصغر صاحب، اوہناں دیاں ماواں۔ فیر ہیر دی جیہڑی ماں سی ملکی، اوہدے کول آ گئیاں۔ اوہنے کہیا، بھائی، ساڈیاں دھیاں ہن ہیر دے نال نہیں جان گیاں، اوہ تاں چاک دے پچھے جاندی ہے چوری لے کے، تے اسی اپنیاں دھیاں نوں تیری دھی دے نال نہیں ٹورنا۔ تے ملکی آواز مار لیندی ہے، نی ہیرے۔ اوہ آہندی، ہاں مائے۔ اوہ آہندی، نی تیری ایڈی وڈی شکایت، توں اوہ کم کر دتا، سانوں منہ وکھاؤن دے لائق نہیں چھڈیا۔ اوہنے کہیا، مائے، میں کیہڑا ایسا کم کر دتا؟ اوہنے آکھیا، بیلے وچ توں چوری لے کے جانی چاک پچھے؟ اوہنے کہیا، ماں، جانی آں۔ اوہنے کہیا، توں ایڈا غلط کم کیتا ہے۔ اوہنے کہیا، مائے، ایہہ میں نہیں کیتا، سب توں پہلاں رب نے کیتا ہے، تے جے رب نے کیتا تے میرا وی غلط ہے۔ تے ہیر ماں نوں کی آکھدی اے؟ سید وارث شاہ صاحب فرماندے نیں۔ عاشق دا جو دارو دسے، اتے باجھ ملاپ سجن دے، او سیانا، او جانو ایاݨا، تے روگ نہ جانے من دے، او سیانا، او جانو ایاݨا، تے روگ نہ جانے من دے۔ نی مائے، پہلاں رب نوں یار دا شوق ہویا، پہلے رب نوں یار دا شوق ہویا، نبی پاک دا کرن جمال مائے۔ آیا وئی لے کے ہویا ترت حاضر۔ ہائے لیا یار نوں یار نے بھال مائے۔ آمو سامنا آمو سامنا رج کے ویکھیو نے، گلاں کیتیاں ورق نہ وال مائے۔ ہور دلاں دیاں لئیاں تے دتیاں نے، ہور دلاں دیاں، ہور دلاں دیاں لئیاں تے دتیاں نے۔ ہائے ذات اک ہوئی، ذات نال مائے۔ تیویں تخت ہزاریوں ٹور رانجھا، تیویں تخت ہزار ٹور رانجھا۔ رب بھیجیا جھنگ سیال مائے۔ او پنجاں پیراں دتا رانجھا رب کولوں، پنجاں پیراں دتا رانجھا رب کولوں۔ جھولی ہیر پایا خوشی نال مائے۔ ہو سدا یار، سدا یار دا خاص معراج میرا۔ بیلے وچ ہوندا او چاک نال مائے۔ بیلے جاونوں کدی نہ مڑاں گی میں، بیلے جاونوں کدی، بیلے جاونوں کدی نہ مڑاں گی میں۔ توڑے کھوہ اندر کت گھال مائے۔ حج کعبے دا کرن نوں، ہو جانیاں میں حج کعبے دا کرن نوں، ہو جانیاں میں، میرے مڑن دی نہیں مجال مائے۔ او رب او ادنیٰ، او تدوں حکم کیتا۔ جد ہویا سی شوق کمال مائے۔ میل میل یار دا نام معراج ہویا۔ تے کھول ویکھ قرآن دی او فال مائے۔ کی رانجھے رب دے وچ نہ وتھ کوئی۔ ہائے رانجھے، رانجھے ہیر، رانجھے، رانجھے ہیر دے وچ نہ وتھ کوئی۔ ہو ایس گل نوں سوچ سنبھال مائے۔ رخ یار دا، رخ یار، رخ یار دا، ایتھ تطہیر دسدا۔ ہو کراں دید، کراں دید، کراں دید تے ہوواں نہال مائے۔ رب ذوق تے شوق دی نی چا دیوے، رب ذوق تے شوق دی چا دیوے۔ کراں دید تے ہوواں نہال مائے۔ پچھے چاک مائے، پچھے چاک دے مرن قبول کرساں، تے کراں ہور نہ غیر خیال مائے۔ تائیوں جگ تے وارثا سدیاں گے، تائیوں جگ تے، تائیوں جگ تے، تائیوں، تائیوں جگ تے وارثا سدیاں گے۔ ہو تے رانجھے یار دی ہیر سیال مائے۔